السلام علیکم، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل وڈا پنڈ۔ تے اج نا میں بڑے شغل دی گل سنا رہیا کہ ایہہ چوہدری افضل صاحب نیں۔ افضل صاحب، ادھر منہ کرو اک دفعہ۔ ہاں بھائی۔ ادھر۔ تے اسی سی کلاس فیلو، اک دن نا تفریح the time سیگا، تے پنجابی چ کہندے آ تفریح یا بریک ہوندی آ، اردو چ کہہ دیندے آ۔ تے اسی نا سکول توں باہر نکلے۔ اسی پڑھدے سی دوجے پنڈ، جاندے سی سکول تے سائیکل تے۔ اسی سکول توں باہر نکلے تے باہر سی سموسیاں والی ریڑھی تے بابا جیہا کھڑا ہووے۔ اوس دور چ سانوں ملدے ہوندے سی 10 روپے، 5 روپے۔ تے افضل صاحب نوں اسی کہیا بئی نا توں انج کر، پکوڑے لے کے آ ایہدے کولوں۔ تے 5 روپے دتے تے رش اتنا ہوندا سی اوس ریڑھی تے، تے افضل نوں کہیا بئی ایہدے کول نا 5 روپے دے پکوڑے لے تے بقایا منگ۔ تے اوہ کئی واری ایویں ہو جاندا سی، بقایا دے دیندا سی، بچپن چ اسی کر لئی دا سیگا۔ تے افضل گیا، افضل صاحب نے کہیا بئی پنجاں دے پکوڑے لئے، پکوڑے لے کے رش چ کھڑا، اوہنوں کہندا 5 روپے واپسی دے دے، پنجاں دے پکوڑے ہو گئے آ۔ تے اوہدا دہی چ ہتھ سیگا، دہی چ اوہنے ہتھ کڈھ کے تے افضل دے منہ تے رکھیا۔ اسی سارے ہس ہس مودے ہو گئے بھائی۔ افضل صاحب نال بڑی بری بنی۔